سیدنا عیسیٰ علیہ السلام نے برحال جو آپ ہی بول کے کہہ دیتا میں اللہ دا بندہ ہاں، میں رب دا بوجھدا ہاں، اللہ نے مینوں پیدا فرمایا بغیر باپ تو، اے اللہ دی قدرت ہے۔ لیکن جو پوائنٹ والی میں بات کرنا چاہنا، مولا فرماندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، اور دنیا کائنات دے لوگوں میں اللہ دا بندہ ہاں، رب العالمین نے مینو بغیر باپ تو پیدا کیتا ہے۔ آتانی الکتاب وجعلنی نبیا، رب نے مینو انجیل عطا فرمائی ہے، میں صاحب کتاب ہاں تے مینو اللہ نے نبی بنایا ہے۔ تے اگلی گل کردے نے وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ اس تو اگلی بات جو میرا موضوع ہے، حضرت عیسیٰ علیہ السلام کی فرماندے نے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ لفظ شقا اے ہر ایت اندر آئے گا، اندے تو مراد بدبختی بد نصیبی۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے اور میری قوم دے قبیلے دے بازیو میری اما جان وال انگلی نہ کرو، انہاں دی عزت شک نہ کرو۔ وَبَرًّا بِوَالِدَتِي، اللہ نے مینوں پیدا کیتا ہے تے میں اپنی ماں دا فرما بردار ہاں، میں اپنی ماں دا فرما بردار بچہ بن کے آیا ماں، میں اپنی ماں دا خدمت گزار بن کے آیا ماں۔ وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، تے رب نے مینوں بدبخت نہیں بنایا، رب نے مینوں ماں باپ دا، رب نے مینوں اپنی ماں دا خدمت گزار بنایا ہے، رب نے مینوں بدبختاں دروں شامل نہیں کیتا۔ قرآن تو پتہ کی چلے سیال کوٹ والے آ، جیڑا اپنے ماں باپ دے خدمت گزار نے رب نے بدبختی تو بچا لیا ہے۔ رب بد نصیبی تو بچاندا ہے جڑے اپنے ماں باپ دے خدمت گزار نے، ایدا نام ہی نے کیے تو اللہ مالک الالام نے قرآن اندر فرمایا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام کی فرماندے نے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، اللہ نے مینوں ماں دا فرما بردار بنایا، مینوں بدبخت نہیں بنایا۔ یعنی ماں باپ دا فرما بردار بدبختی تو بچ جائے، ماں باپ دا نام فرمان بدبختی اندر شامل ہو جاندہ ہے۔